وبمحمد رسولا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. دن کو لوات لوگو رات ہے مکے دی کدی جا کے دیکھو کیا بات ہے مکے دی. دن کو لوات لوگو رات ہے مکے دی کدی جا کے دیکھو کیا بات ہے مکے دی. جیڑا بھی کوئی ویکھ لیندا مکہ تے مدینہ ہے اس ویلے ہوندا لوکو ٹھر جاندا سینہ ہے. جیڑا بھی کوئی ویکھ لیندا مکہ تے مدینہ ہے اس ویلے ہوندا لوکو ٹھر جاندا سینہ ہے. حرم دے وچ ایک زمزم پانی ہے سونے اس پانی دی عجیب کہانی ہے. گن گن دساں کی سوغات میں مکے دی دن کو ود لوکو رات ہے مکے دی کدی جا کے دیکھو کیا بات ہے مکے دی. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ واسطے جو ساری کائنات دا خالق اور مالک ہے. ہر قسم دی کبریائی بڑائی برتری اللہ رب العالمین واسطے خاص ہے. درود و سلام امام الانبیاء امام الرسول آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے جنہاں نو اللہ تبارک و تعالیٰ نے سارے جہان نالو اعلیٰ اور افضل بنایا ہے سچا بھی بنایا ہے اور سب نالو سچا سونا بھی بنایا ہے جمال بھی دیتا ہے کمال بھی دیتا ہے. جنہ دی شان نو کوئی زوال نہیں اور جنہ نو اللہ تبارک و تعالیٰ نے نبیاں دا خاتم بنا کے بھیجے ہے انہاں تو بعد کوئی نبی کوئی رسول نہیں آئے گا. حضرات اللہ ذوالجلال نے تین مسجدانوں اس پوری کائنات اندروں سب نالوں زیادہ شان عطا فرمائی. پہلی مسجد ہے بیت الحرام. نبی علیہ السلام دے کولوں سوال کیتا گیا آقا اس زمین تے سب نالوں پہلی مسجد کیڑی بنائی گئی ہے؟ آپ علیہ السلام نے فرمایا کہ بیت اللہ جس نو مسجد حرام کیا جاندا ہے. اور پوچھا گیا اس تو بعد فرمایا کہ بیت المقدس. انہاں دوواں دے درمیان فاصلہ کتنا ہے؟
آقا نے فرمایا 40 سال. پہلے مسجد حرام بنائی گئی، 40 سال تو بعد بیت المقدس نو بنایا گیا. نبی علیہ السلام نے فرمایا کہ 3 مسجداں وال ثواب دی نیت نال سفر کرنا جائز ہے. بیت الحرام، بیت اللہ، دوسرے نمبر تے مسجد نبوی اور تیسرے نمبر تے بیت المقدس جس نو مسجد اقصی کہا جاتا ہے. اور اللہ ذوالجلال نے جدوں تو یہ زمین بنائی ہے، کائنات بنائی ہے، اس وقت تو اللہ نے ایک شہر نو شان عطا فرمائی ہے. اس شہر دا نام ہے مکہ المکرمہ. حرمت والا رب نے بنایا ہے، عزت والا بنایا ہے، اور میرے نبی نے فرمایا قیامت تک اس دی حرمت اور عزت بحال رہے گی. اج دے خطبہ جمعۃ المبارک اندر میں مکہ اور مدینہ انہاں دوواں شہراں دی شان، عظمت، مقام دے حوالے نال گفتگو کراں گا. اللہ کو دعا کرے ہو اللہ مینوں صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے، اور مولا سانو ساریاں نوں انہاں دوواں شہراں دی زیارت بھی نصیب فرمائے. قسمت والے وہ لوگ نے جنہاں نوں اللہ نے یہ موقع عطا فرمایا. اللہ دے خزانے اندر کمی کوئی نہیں. یا اللہ جتنے بھی لوگ چاہت رکھ دے نے تیرے گھر ویکھن دی، اللہ اپنی خاص رحمت نال انہاں نوں اپنے گھر دی زیارت نصیب فرما. تو آؤ سنو، اللہ ذوالجلال نے مکے نو شان عطا فرمایا ہے اور کس وجہ تو عطا فرمایا ہے، اور مکے شہر دا ذکر اللہ نے قرآن اندر فرمایا ہے. میرے تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک نبی دے سینے تے نازل ہون والا قرآن کہہ رہا ہے. اللہ فرماندے پہنے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. اللہ ذوالجلال فرماندے پہنے کائنات والے ہو، اس روئے زمین تے سب نالوں پہلا اللہ دا گھر بنایا گیا. اس گھر دا نام کی ہے؟ اللہ نے اس دا نام بیت اللہ رکھیا ہے. مکہ شہر دے اندر بنایا گیا. اس وقت اجے مکہ آباد نہیں ہویا، اللہ نے اپنا گھر اس جگہ تے بنایا ہے. اللہ ذوالجلال نے مکہ شہر نو شانہ عطا فرمائیاں. اور کیوں شانہ ملیاں نے؟ کیونکہ مکے دے اندر میرے پاک نبی پیدا ہوئے. مکے دے اندر اللہ دا گھر مسجد حرام ہے، اور مکے دے اندر زمزم دا پانی ہے، اور مکے دے اندر حجر اسود ہے، اور مکے دے اندر صفا مروہ ہے، اور مکے دے اندر میدان عرفات ہے. انہاں ساریاں چیزاں نالوں زیادہ اللہ ذوالجلال نے دسیا ہے. اس مکے نو شانہ کیوں ملیاں نے؟ اللہ دا قرآن دس رہا ہے. فرمایا لا اقسم بہذا البلد وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ. اللہ فرماندے نے لوگوں مکے دے اندر بیت اللہ بھی ہے، باقی ساریاں چیزاں نے، لیکن اس مکے نو سب نالوں زیادہ شان کس وجہ تو ملے آئے؟ اللہ فرماندے نے اس شہر دے اندر میرا محبوب چلدا ہے. قرآن اس بات دی گواہی دے رہا ہے. عرشاں والے یا ربا زمزم پانی دی فضیلت بڑی ہے، حجر اسود دا مقام بڑا ہے، بیت اللہ دیاں شاناں بڑیاں نے، صفا مروہ دی بڑی عزت ہے. لیکن مکہ شہر نو شاناں زیادہ کس وجہ تو ملیاں؟ کیونکہ میرا نبی اس شہر دے اندر پیدا ہویا، کیونکہ میرا نبی اس شہر دے اندر چلدا رہا.
آؤ میں ترتیب وار دساں سب تو پہلا بیت اللہ دا مقام کیے بیت اللہ دی شان کیے اللہ ذوالجلال نے قرآن دے اندر بیت اللہ نو مختلف لفظاں دے نال پکارے آئے اے دا نام مسجد حرام میں رکھے آئے اے دا نام بیت العتیق میں رکھے آئے قرآن اس بات دی گواہی دے رہے آئے فرمایا سبحان اللہ اسرا بعبده لیلا من المسجد الحرام مسجد حرام کے آئے حرمت والی مسجد حرمت والا گھر اللہ ذوالجلال نے اے دیا خود حفاظت کیتیاں کیسا حرمت والا ہے مکہ شہر دے اندر دو بدبختاں نے ایک عورت تے مرد نے بیت اللہ دے اندر داخل ہو کے برائی کی تھی اللہ ذوالجلال نو غصہ آ گیا اللہ نے انہاں دوواں نو پتھر بنا چھڑیا بیت اللہ دے اندر دو میں پتھر بن گئے میرے پاک نبی جدو مکے آئے آقا علیہ الصلوۃ والسلام نے انہاں دوواں نو بیت اللہ دے وچوں باہر کڈیا سارے بت توڑ دیتے انہاں دوواں نو باہر کڈ چھڑیا اے حرمت والا گھر ہے جیڑا اس گھر دے اندر کوئی بھی گناہ والا کام کرے میرے رب نو گوارا نہیں ہے دوسرا اس مسجد دا نام دوسرا اس گھر دا نام اللہ نے بیت العتیق رکھے آئے جس دا مطلب ہے آزادی والا آزاد گھر ہے اس بیت اللہ دے اوپر کسی ظالم دا قبضہ نہیں ہو سکتا اس بیت اللہ دے اوپر کسی بدبخت دا قبضہ نہیں ہو سکتا اے آزادی والا گھر ہے جان دے ہونا تسی جدو ابرا کافر آیا بیت اللہ نو گران واسطے بیت اللہ تے قبضہ کرنے واسطے اللہ نے ابابیلا نو بھیج چھڑیا اللہ نے حفاظت کیتیاں کیونکہ اللہ نے اس گھر دا نام بیت العتیق رکھے آئے دوسرا اس گھر دا نام حضرت ابراہیم علیہ السلام نے رکھے آئے کیڑا نام رکھے آئے فرمایا ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم حضرت ابراہیم نے اس گھر نو بیت المحرم آکھے آئے اور لوگوں میں گل مختصر کرا ابراہیم علیہ السلام نے اس گھر دیا بنیاداں رکھیاں حالانکہ گھر پہلے بھی بن چکے آئے آدم علیہ السلام تو پہلے زمین دے اوپر بیت اللہ تعمیر ہو چکے آئے جس نو فرشتہ نے بنایا اس تو بعد حضرت آدم نے بنایا اس تو بعد حضرت ابراہیم نبی نے بنایا ابراہیم علیہ السلام نے بیت اللہ تعمیر کر چھڑے آئے جنگل بیابان دے اندر اور رب دے سامنے گل کر دینے عرشاں والے یا ربا میں تیرا گھر تے بنا چھڑے آئے لیکن جنگل بیابان دے اندر اللہ اس گھر دے اندر نمازاں کون پڑھے گا اللہ اس گھر دے اندر کون آوے گا اللہ فرما دے نو میرا ابراہیم میرے گھر نو بنانا تیرا کم ہے اذان دینا تیرا کم ہے اور پوری دنیا دے لوگانوں بیت اللہ دے والے آنا میں رب دا کم ہے اللہ اکبر اللہ آج تسی ویکھدے ہو ساری دنیا بیت اللہ ول منہ کر کے نماز پڑھدی ہے جیڑا بندہ ویکھ کے آیا ہے وہ بندہ دوبارہ خواہش کردا ہے جن نے اجے ویکھیا نہیں ہے وہ بندہ تڑپدا پیا ہے کہندا ہے عرشاں والے یا ربا او کدوں دن آوے جدوں میں تیرے گھر دے اندر جاواں اللہ ذوالجلال نے
جیڑا بندہ بیت اللہ دا طواف کرے انہوں بھی شانہ دے چھڑیاں نے جیڑا بندہ طواف کردا ہے طواف کرن دے دوران ایک قدم دے بدلے 10 نیکیاں ملدیاں نے 10 گناہ معاف ہوندے نے اور ایک قدم دے بدلے اللہ اس بندے دے 10 درجے بلند کر دیندے نے ایتھے ہی بس نہیں ہے میرے پاک نبی نے فرمایا جیڑا بندہ بیت اللہ دے اندر نماز پڑھے اللہ اس بندے نو ایک نماز دا نہیں بلکہ لاکھ نالوں زیادہ نمازاں دا ثواب دیندا ہے اللہ اکبر اللہ اس واسطے میں محبت نال کہنا میرے سونے ربا وے تیرے کعبے جانن جی کردا میرے سونے ربا وے تیرے کعبے جانن جی کردا زمزم دا اوتھے پانی پی کے ٹھنڈا پان جی کردا میرے سونے ربا وے تیرے کعبے جانن جی کردا مدت ہویا سکدے موسم بدل کے آئے او کن قسمت والے او لوگ نے جیڑے تو اوتھے بلائے کالے گلاب نو سینے لا کے دکھڑے سنان جی کردا میرے سونے ربا وے تیرے کعبے جانن جی کردا تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمر لگان جی کردا میرے سونے ربا وے تیرے کعبے جانن جی کردا جندہ دل کر لے کہ دفعہ کہہ دو آمین شاید کسی دی آمین قبول ہو جائے ان دے خزانے اندر کمی نہیں وہ چاہے تے گناہگار تو گناہگار دی سن لوے اس واسطے ساڑی دعا ہے کہ اللہ جننے مسجد اندر آئے نے جڑے خواہش رکھ دینے جڑے ویکھ آئے نے یا جنہ اجے ویکھ نہیں اللہ سارا نو ایک دفعہ اپنے گھر دی حاضری نصیب فرما تو محترم بھائیو بیت اللہ دی شان بہت زیادہ ہے ساری دنیا دی مسجداں نالوں بیت اللہ مسجد حرام دا مقام اور شان زیادہ ہے اور مکے دی شان بھی زیادہ اس وجہ تو ہے کہ اس مکے دے اندر بیت اللہ موجود ہے اور بیت اللہ دے نال ایک چیز چھوٹی جی جس نو حجر اسود آکھیا جاندا ہے حجر اسود دا بھی بڑا شان ہے بڑا مقام ہے نبی علیہ السلام نے فرمایا اے حجر اسود اللہ نے جنت دے وچوں اتاریا ہے پتھر ہے نا جڑا اسود نامی جنت دے وچوں اتریا ہے اور فرمایا جدو اتریا سی اس وقت تے دودھ نالوں زیادہ سفید سی لوگاں دے گناہ چوس چوس کے اس دا رنگ سیاہ ہو گیا ہے میرے محبوب نے فرمایا جیڑا بیت اللہ دے نال لگے ہوئے حجر اسود نو بوسا دیندا ہے حجر اسود اس دے سارے گناہ چوس کے ختم کر دیندا تھوڑی بات باریک اور حجر اسود دا مقام کی ہے نبی علیہ السلام نے فرمایا ہے میرے تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک نبی فرماندے نے کل معاشر دا دن ہوئے گا اللہ ذوالجلال اس پتھر نو 2 اکھاں نصیب کرنگے ایک زبان نصیب کرنگے حجر اسود لوگاں نو ویکھے گا اور لوگاں دی سفارش کرے گا اللہ دے دربار دے اندر حجر اسود اپنی زبان سفارشاں کرے گا جس بندے نے صدق دل دے نال اس پتھر نو بوسا دیتا جس بندے نے مرد ہوئے عورت ہوئے حجر اسود نو چومے آئے
حجر اسود استلام کیتا ہے کل محشر والے دن اے ہو پتھر رب دے سامنے اس بندے دی سفارش کرے گا اللہ اس پتھر دی سفارش قبول کرنگے اور اس بندے دے سارے گناہاں نو اللہ معاف کر دینگے اے حجر اسود کون ہے جس نو میرے پاک نبی نے چومیا ہے جس نو بوسا میرے پاک نبی نے دیتا ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے حجر اسود نو مخاطب ہو کے فرمایا میں جاننا وا تو ایک پتھر ہے نفع نہیں دے سکدا نقصان نہیں دے سکدا لیکن اس دے باوجود تینو ساری دنیا چوم دی ہے عمر بھی تینو چومدا کس وجہ تو میرے ذہن دے اندر خیال نہیں تو نفع دے سکنا ہے نقصان دے سکنا ہے بلکہ میں اس واسطے چمنا ہوا تینو میرے پاک نبی نے چمیا ہے لوگوں جیڑا بندہ حجر اسود نو چم لوے اس بندے دی شان بد جاندی ہے لیکن میں تے انج کہنا وا میرے پاک نبی نے چمیا حجر اسود دیا شانہ ود گئیاں حجر اسود دا مقام ود گیا ہے بیت اللہ دے نال حجر اسود میں دس رہا تھا مکے دی شان کیوں زیادہ ہے مکے دا مقام کیوں زیادہ ہے مکے دے اندر زمزم دا پانی ہے جیڑا پوری کائنات دے اندر اور کسے جگہ تو ملدا نہیں ہے اس پانی دی عجیب کہانی ہے حضرت اسماعیل علیہ السلام جدو پیاس دی وجہ تو بلک دے پے پیاس دی وجہ تو تڑپ دے پے پیاس نے جدو بڑا ستایا اما حاجرہ نے ویکھیا میرے بیٹے واسطے پانی کوئی نہیں انج پہاڑاں تے چڑھ گئیاں صفا تے چڑھیاں مروہ تے چڑھیاں 7 چکر لگائے نے کدے دوڑ کے اس طرف جاندیاں نے کدے دوڑ کے اس طرف آندیاں نے اسی طرح چکر لگا دیاں یکدم اما حاجرہ نے ایک آواز سنی ہے جدو آواز کنا دے اندر آئی اما حاجرہ اپنے آپ نو کہندیاں نے خاموش ہو جا چپ کر جا انج خاموش ہو کے ایک جگہ تے ٹھہر کے دوبارہ آواز سنی ہے کہنے لگیاں اے جیڑی آواز پیدا کرنے والا جو بھی ہے تو اگر تیرے کول پانی موجود ہے مینوں تھوڑا پانی دے دے اگر میری مدد کر سکنا ہے میری مدد کر دے یکدم اما حاجرہ نے کیویں کیا حضرت اسماعیل علیہ السلام لیٹے ہوئے نے انہاں دے پیراں دے ول ایک فرشتہ حاضر ہویا فرشتے نے اپنا پر ماریا یا اپنے پیر دی ایڈی ماری ہے زمین نو سوراخ ہویا سوراخ وچوں پانی چلے آئے اما حاجرہ دوڑ کے آئیاں انج برتن پر لگ پئیاں انج چلو پر کے اپنے برتن دے اندر پان لگ پئیاں پانی جدوں زیادہ پھیلیا اما حاجرہ فرماندیاں نے زم روک جا پانی نہ جگہ تے ٹھہر گیا انج سیڑا تے منڈیر بنائی ہے چھوٹی چھوٹی دیوار بنا چھڑی ہے پانیوں سے جگہ تے ٹھہر گیا میرے پاک نبی نے فرمایا اگر اما حاجرہ اس پانی نو نہ روک دیا یہ بہت بڑا چشمہ بن جاندا بہت بڑا چشمے دی شکل اختیار کر جاندا زمزم دا پانی کی ہے میرے پاک نبی نے فرمایا آقا فرماندے نے لوگوں زمزم دے اندر اللہ نے 2 طاقتاں رکھیاں نے ایک کھانے دا کام بھی کردا ہے کھانے دی طاقت بھی دیندا ہے پانی دی طاقت بھی دیندا ہے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ مکے دے اندر آئے مکے دے اندر آئے کلمہ پڑھن واسطے مسلمانوں واسطے پورے مکے دے اندر حضرت ابو ذر کو جانن والا کوئی نہیں کھانا کھلان والا کوئی نہیں 3 دنوں تو بعد میرے پاک نبی نال ملاقات ہوئیاں حضرت ابو ذر دے کولوں میرے محبوب نے پوچھیا ابو ذر تینوں 3 دن ہو گئے اس مکے دے اندر رہندیا ہویا تو کھانا کس گھر
चोखा रहा है, तेनू खाने कौन खिला रहा है? हजरत अबू ज़र फरमाते ने सोने नबिया खाना खिलाने वाला ते कोई नहीं, आका पूरे मक्के दे अंदर मैनू जानन वाला कोई नहीं, मैं ते रोटी खाधी कोई नहीं, खाना ते मैं खादा कोई नहीं, ना कोई खजूरा खादियां ना कोई फ्रूट खादा। आका फरमाते ने अबू ज़र तेरा गुजारा किवें हो रहा है? हजरत अबू ज़र कहंदे ने सोनिया मैं ज़मज़म दा पानी पी रहा, अल्लाह मेरी प्यास भी खत्म करदा है ते भुख भी खत्म करदा है। ए शरबत संदल किस कम दा ए शरबत संदल किस कम दा पानी पीन वाला ज़म-ज़म दा है। अल्लाह अकबर अल्लाह। आओ लोगों मैं दसा इस मक्के दियां शाना क्यों बनिया? इस मक्के दे अंदर मैदान अरफात है, मैदान अरफात दे अंदर सारी दुनिया तो लोग जमा हो के उस जगह ते पहुंचते ने। दो कपड़ियां दे अंदर एक कपड़ा नीचे एक कपड़ा ऊपर, यानी कफन दी सूरत बना के मैदान अरफात दे अंदर पहुंचते ने। जदों मैदान अरफात लोगां नाल भर जांदा है, अरशां ते रब मुस्कुरा पैंदा है। अल्लाह अपने फरिश्तियां नूं कहंदे ने ओ मेरे फरिश्तेओ तुसी ते आखदे सी अल्लाह इंसान नूं ना बना, बशर नूं पैदा ना कर, ए तेरियां ना फरमानियां करेगा। अल्लाह फरमांदे ने ओ मेरे फरिश्तेओ जरा देखो मैदान अरफात दे अंदर कोई काले रंग वाला, कोई गोरे रंग वाला, कोई शमाल दा कोई जुनूब दा, कोई छोटा कोई बड़ा, सारे मैदान अंदर जमा होए ने, अपने बदना ते कफन लपेटे हुए ने। दो कपड़ियां दे अंदर, दो सफेद कपड़ियां दे अंदर, चाहे अमीर होवे चाहे कोई गरीब होवे, दो कपड़े बदन ते लपेटे मैदान दे अंदर कड़कदी धुप दे अंदर उस सख्त गर्मी दे अंदर अल्लाह दे सामने जदों अरफात दे मैदान अंदर लोग अपना सर रखदे ने, रब दे सामने सजदा करदे ने, अल्लाह दी रहमत जोश अंदर आंदी है। अल्लाह फरमांदे ने ओ मेरे बंदे तू दुनिया दे कोने कोने तू चल के इस अरफात दे मैदान अंदर पहुंचे आए। ओ जा मेरे बंदे मैनू तेरे ते तरस आ गया है, मैं तेनू सारी जिंदगी दे गुनाह मुआफ कर छड्डे ने। अल्लाह अकबर। मक्के दी शान इस वजह तो नहीं है कि उस अंदर मैदान अरफात है। मैदान अरफात दी अपनी शान है, सफा मरवा दी अपनी शान है, ज़मज़म दी अपनी शान है, हजर अस्वद दी अपनी शान है और बैतुल्ला दा अपना मुकाम है। इन्ना सारिया चीज़ां नालों ज्यादा मेरे महबूब दी वजह तो मक्के नूं शान मिली, क्योंकि मेरा नबी उन्हां गलियां अंदर चलदा रहा, मेरा महबूब उस महल्ले दे अंदर पैदा होया, दुनिया ते तशरीफ ले आए। मेरे आका दी वजह तो भी मक्के नूं शानां मिलियां। नबी अलैहिस्सलाम ने फरमाया क़यामत तक जेड़ा बंदा इस बैतुल्ला दे नाल बुरा इरादा रखेगा, बैतुल्ला दे अंदर कोई भी फितना फसाद पैदा करेगा, अल्लाह उस बंदे नूं इंज खत्म करेगा जिस तरह नमक पानी दे अंदर घुल जांदा है, खत्म हो जांदा है। अल्लाह इस तरह उस बंदे नूं तबाह बर्बाद करेगा। मेरे महबूब ने फरमाया बैतुल्ला दी और मक्के दी तां ए शान है कि इस शहर दे अंदर कोई नबी भी होए तो उस नूं जंग दी अल्लाह इजाजत नहीं देंदे। मेरे नबी ने फरमाया बाकी जितने पैगंबर गुजरे ने किसी नूं अल्लाह ने जंग करन दी इस शहर अंदर इजाजत नहीं दी। हालांकि फरमाया हर नबी ने दो काम जरूर कीते ने, एक बकरियां चराने वाला, दूसरा बैतुल्ला दा हज करने वाला। हर नबी ने हज भी कीता है, हर नबी ने बकरियां भी चराइयां, हर नबी बैतुल्ला दे अंदर आया है, बैतुल्ला नूं वेखिया है, लेकिन अल्लाह ने किसी नबी नूं इजाजत नहीं दी इस शहर दे अंदर
جنگ برپا کرے، دشمن دے نال لڑائی کرے۔ اللہ نے صرف مینوں اجازت دیتی ہے، وہ بھی صرف چند گھڑیاں جدوں میرے محبوب نے مکے تے حملہ کیتا، سارے کافراں نوں قطار اندر کھڑا کیتا۔ میرے نبی نے فرمایا اس شہر دے اندر لڑنا، لڑائی کرنا، جنگ کرنا حرام ہے۔ اس شہر دے اندر کسے پرندے دا، کسے چیز دا شکار کرنا بھی حرام ہے۔ اس شہر دے اندر کسے دی کوئی چیز نو اٹھا لینا، زمین تے گری ہوئی چیز، فرمایا وہ بھی حرام ہے۔ اور اس شہر دے اندر اگر کوئی گناہ کرو، باقی ساری دنیا نالو ود کے اس گناہ دا اللہ دے نزدیک سب تو زیادہ وہ گناہ بھاری ہوئے گا اور بندہ سب تو بڑا مجرم ہوئے گا۔ اللہ نے احسان دیتی ہے، جیڑا ایک دفعہ بیت اللہ دی زیارت کر لوے صدقے دل دے نال ایمان دی حالت اندر، اللہ فرماندے نے میرے بندے تو میرے گھر نو ویکھ رہے ہیں بڑی حسرت دے نال، بڑی چاہت دے نال، جا میں تیری ساری زندگی دے گناہاں نو اسی طرح معاف کر چھڑے۔ اللہ اکبر، بیت اللہ دی شان بڑی، مکے دی شان بڑی۔ اور کئیاں لوگاں نے اللہ معاف کرے ایداں دے لوگ بھی نے کہندے نے امیراں واسطے حج ہوندا ہے مکے اندر اور غریباں واسطے حج ہوندا ہے پاکستان اندر۔ اللہ اکبر، او ظالمہ کافراں نے، یورپ والیاں نے نبی علیہ السلام دی توہین کیتی، خاکے بنائے، اسی احتجاج کیتے، ریلیاں کڈیاں۔ کس کس گل تے احتجاج کریے، کس کس گل تے ریلیاں کڈیے، اپنے مسلمان ہی اسلام دے شاعر دا مذاق بنان لگ گئے۔ او مسلماناں دا کادا ایمان ہے تے کادا اسلام ہے جنہ بیت اللہ دے مقابلے اندر پاکستان اندر بھی بیت اللہ بنایا، بیت اللہ دے مقابلے اندر، بیت اللہ دے حج دے مقابلے اندر فتوے دتے اور ساری دنیا نو دسیا ساڈے اندر اینا کو ایمان ہے کہ کچھ لوگ بیت اللہ دا حج کرن، اسی اس دے حج دے قائل نہیں، اسی نہیں مندے، اسی تے پاکستان اندر اپنا ایک بیت اللہ بنایا ہے۔ ابرا کافر نے بھی بیت اللہ دے مقابلے اندر ایک گھر بنایا سی اپنے دربار دے سامنے، اللہ نے نیست و نبود کر چھڑیا اور اے امت بیچاری رب کولو دن رات رحمت دیاں دعاواں منگن والی، لیکن کرتوت اس طرح دینے کہ بیت اللہ نو بھی نہیں بخشیا، اس دے مقابلے اندر بھی اپنے پاکستان اندر ایک بیت اللہ بنا لیا، کعبہ بنا لیا اور اس دے ارد گرد طواف کرنے شروع کر دیتے، حج کرنا شروع کر دیتا، اور پھر کہندے نے ساڈے تے عذاب دن رات آندے نے، حالات برے نے، حالات برے اس وجہ تو نے کہ اسی اسلام دے شاعر دا مذاق بنا۔ اللہ اکبر، اے تے نا بیت اللہ دا مقام، مکے دی شان، آؤ میں مدینے دی شان دساں۔ میرے تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک نبی مکے تو ہجرت کر کے مدینے دے اندر آئے۔ کیڑا مدینہ جس دا نام اللہ نے طیبہ رکھیا، میرے نبی نے اس شہر دا نام طیبہ رکھیا، اور اس شہر نو پہلے مدینہ کیا جاندا سی، یسرب کیا جاندا سی۔ میرے نبی دے آن دے نال مدینہ مشہور ہو گیا ہے۔ آقا علیہ السلام جدوں مکے تو مدینے آئے، میرے پاک نبی دے استقبال واسطے سارے مدینے دے لوگ آئے، مسلمان بھی آئے، غیر مسلم بھی آئے، انج کے تاراں دے اندر آقا دے استقبال کر رہے ہیں۔ کیسے خوش نصیب ہون گے جنہ میرے نبی دا چہرہ ویکھیا، مکیوں آندیاں ہویا میرے نبی دا استقبال کیتا۔ انصار دیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں انج کے تاراں بنا کے کھڑیاں نے، میرے آقا دی سواری آئی، میرے پاک نبی تشریف لے آئے، اینا بچیاں نو چاہ چڑھ گئے، خوشی دے اندر آ گئیاں، خوشی دے اندر آ کے میرے پاک نبی واسطے اینا نے شیر کہنے شروع کیتے، کہندیاں کینے طلع البدر علینا من ثنیۃ الوداع، طلع البدر علینا من ثنیۃ الوداع، وجب الشکر علینا ما دعا للہ داعی،
اے بچیاں شیر کہہ رہی نے جنہ دا پنجابی دے اندر میں ترجمہ کراں انہاں دے جذبات کی نے میرے پاک نبی نو ویکھ کے کہندیاں نے اسی کڑیاں قوم انصار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں اج چند خوشی دا چڑھیا نی نبی قدم مدینے دھریا نی اج چند خوشی دا چڑھیا نی نبی قدم مدینے دھریا نی اج شہر مدینہ ٹھریا نی اج شہر مدینہ ٹھریا نی بابا رونقاں ہیں بازار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں اللہ اکبر اللہ میرے پاک نبی مدینے آ گئے مدینے دے پہاڑ خوش ہو گئے مدینے دے اندر فضا معطر ہو گئی آقا علیہ الصلوۃ والسلام نے قدم رکھیا اللہ نے شانہ مدینے نو دے چھڑیاں نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگوں جس طرح اللہ نے مکے نو حرمت والا بنایا اس طرح میں محمد اس مدینے نو حرمت والا بنا رہے ہیں لوگوں پوری دنیا دے اندر ایک وقت ایسا آئے گا جب اسلام ختم ہو جائے گا لیکن میرے مدینے دے اندر اور مکے دے اندر اسلام باقی رہ جائے گا پوری دنیا تو اسلام مٹ جائے گا مکے تے مدینے دے وچوں اسلام ختم نہیں ہوئے گا اور میرے نبی نے فرمایا جدو دجال آئے گا ساری دنیا دے اندر جائے گا پوری دنیا دے اندر چکر لگائے گا لیکن مدینے دے اندر داخل نہیں ہوئے گا اللہ ذوالجلال نے مدینے دے دروازے آتے فرشتیاں دی ڈیوٹی لگائی ہوئے گی مدینے دے دروازے آتے فرشتیاں دے پیرے ہون گے دجال مدینے دے اندر داخل نہیں ہوئے گا اور میرے نبی نے فرمایا جیڑا بندہ مدینے دے اندر رہے گا اور مدینے دے اندر فوت ہو جائے گا کل جدو محشر دا دن ہوئے گا اس بندے واسطے میں نبی سفارش کراں گا جیڑا بندہ مدینے دے اندر فوت ہویا نبیوں دے واسطے سفارش کرے گا مکے دے اندر فوت ہوئے میرے نبی نے گارنٹی نہیں دیتے مکے دے اندر چاہے بیت اللہ دے اندر فوت ہوئے اس بندے واسطے میرے نبی نے سفارش دی گارنٹی نہیں دیتے لیکن جڑا بندہ مدینے دے اندر فوت ہویا اون دی میرا نبی سفارش کرے گا اے کیڑا مدینہ ہے جس مدینے دے بارے حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے کہندے نے کائنات والے ہو جدوں میرے نبی مدینے دے اندر آندے جدوں بھی کسے سفر تو واپس آندے مدینے دے قریب آندے آقا نو جدوں مدینے دیاں دیواراں نظر آندیاں میرے نبی خوش ہو جاندے اور اپنی سواری نو تیز کر لیندے آقا علیہ الصلوۃ والسلام نے دعا منگی ہے آقا فرماندے نے اللہم حبب الینا المدینہ عرش والے ربا اس مدینے دی محبت ساڈے دل دے اندر پا دے اللہ جی نے مکہ سانو پیارا ہے اس طرح مدینہ بھی سانو پیارا لگے میرے نبی دی دعا قبول ہوئی آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او لوگوں جڑے لوگ مدینے دے رہائشی نے ساری کائنات دے اندروں مینوں مدینے والے لوگ چنگے لگدے نے مینوں مدینے والے لوگ پیارے لگدے نے اللہ اکبر اللہ پوچھو تسی حاجیاں دے کولوں پوچھو انہاں لوگاں دے کولوں
جنہ لوگانوں اللہ نے مدینے دی زیارت نصیب فرمائی ہے جدوں مدینے شہر تے نظر پوے دل باغو باغ ہوندا ہے دل ایک دفعہ ٹھر جاندا ہے بابا جی نے بڑا پیارا جملہ کہا ہے جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ٹھر دیاں ساریاں سینے دیاں جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ٹھر دیاں ساریاں سینے دیاں دلو حسد بغض کینے دیاں بابا خوب صفایا ہندیاں نے مدینے کے اندر نبی علیہ السلام نے فرمایا منافق بندہ رہائش اختیار نہیں کر سکتا یہ بہت بڑی شان ہے کسی شہر دے بارے اس طرح آپ نے نہیں فرمایا مدینے دے اندر کوئی منافق بندہ رہائش نہیں رکھ سکتا ربے تو تھوڑی دیر واسطے میرے نبی نے فرمایا جس طرح پٹھی ہے نا پٹھی اس دے اندر لوہے نو رکھیا جائے میل کچیل زنگ وغیرہ ختم ہو جاندہ ہے خالص لویا بچ جاندہ ہے اس طرح فرمایا مدینے دے اندر بھی خالص مومن تے ایمان والے لوگ ہمیشہ رہیں گے منافق بندہ مدینے دے اندر نہیں رہ سکے مدینہ قبول ہی نہیں کردا منافق بے ایمانہ لوگ آج کل اعتراض کر دینے کہ مدینے دے اوپر لوگاں نے قبضہ کیتا ہویا ہے اتنی دیر ہو گئی ہے مدینے دے لوگاں نے قبضہ کیتا ہویا مکے دے اوپر بھی قبضہ کیتا ہویا اللہ دے بندے ہو اللہ نے اس گھر نو بیت العتیق آکھیا مکے نو آزادی والا گھر ہے اس تے قبضہ کوئی نہیں کر سکدا ایتھے وہی جماعت کرائے گا مدینے اندر بیت اللہ دے اندر اوہو امام ہوئے گا جس نو رب دی طرف منظوری ہوئے گی میں بڑے بڑے ویکھے نے امیر تو امیر دولت دا شمار کوئی نہیں لیکن اللہ نے اپنے گھر نہیں بلایا اور بڑے بڑے غریب جنہ کل کارخان نو کچھ نہیں ہے ایک ڈنگ دا کھانا نہیں وہ بھی بیت اللہ دا حج کر کے آئے پتہ اے چلیا اے منظوریاں اتو ہویا کر دیا نے دولت نل زمین تے فیصلے اس چیز دے نہیں ہویا کر دے جنہ نو رب نے بیت اللہ دے مسلح تے کھڑا کیتا ہے میرے رب دے حکم نال میرے رب دی منظوری دے نال نصیب رب نے چنگے لکھے نے بیت اللہ دے مسلح تے اوپر کھڑا ہویا ہے اگر تینوں گوارا نہیں ہے پھر اپنی قسمت سے ماتم کر اپنا گرے بان چاک کرنا کہ رب نے تینوں بلایا نہیں تینوں رب نے وہ شرف نہیں بخشیا جنہ جنہ بندے آنو رب نے بیت اللہ دا مسجد نبوی دا امام بنایا ہے انہاں دے ایمان تے سانو شک نہیں کرنا چاہیے دا انہاں لوگاں دے بارے دل اندر سانو بغض نہیں رکھنا چاہیے دا میرے محبوب نے فرمایا مدینے والے لوگ ساری کائنات نالوں زیادہ مینوں پیارے لگ دے نے مینوں محبوب نے مینوں پسند نے اور میرے نبی نے فرمایا انہاں لوگاں دی کل قیامت والے دن میں سفارش بھی کراں گا جڑے مدینے دے اندر رمن گے مدینے دے اندر فوت ہون گے تے جڑے اج امام نے جنہ کول سارا چارج ہے اور جنہ دے کول سارا کنٹرول ہے جڑے مسجد نبوی دے انتظامیہ والے مسجد نبوی نو چلان والے مسجد نبوی دے اندر پڑھان والے لوگاں دی امامت کران والے اج کوئی اگر بندہ پاکستان وچ اٹھ گئے انہاں نو آکھے وہ جاہل نے وہ بد عقیدہ نے انہاں دی نماز نہیں انہاں دا عقیدہ ٹھیک نہیں وہ نبی دے گستاخ نے میں پوچھنا چاہنا نبی دا گستاخ ہوئے نبی دے منبر تے اللہ انہوں کس طرح چڑھائے گا نبی دا گستاخ ہوئے نبی دے مسلح تے رب اس کو کس طرح کھڑا کرے گا وہ ہوئی کھڑا ہوئے گا جیڑا نبی دا محب ہوئے گا عاشق رسول ہوئے گا اس دا عقیدہ ٹھیک ہوئے گا بد عقیدہ بندہ اور نبی دے نال گستاخی کرنے والا نبی دا گستاخ بندہ نہ مسجد نبی دے منبر تے خطبہ دے سکتا ہے نہ بیت اللہ دے منبر تے خطبہ دے سکتا ہے نہ میرے محبوب دے مسلح تے کھڑا ہو سکتا ہے نہ بیت اللہ دے مسلح تے کھڑا ہو سکتا ہے آج جڑے لوگ بھی امامت کروا رہے ہیں جڑے لوگ حج پڑھا رہے ہیں جڑے لوگ بھی دین دا کام بیت اللہ اندر مسجد نبی دے اندر کر رہے ہیں اللہ ذوالجلال دی قسم ہے 100% لوگ ٹھیک نے انہاں دا عقیدہ بھی ٹھیک ہے انہاں لوگاں دا نبی دے نال عشق پیار محبت بھی ٹھیک ہے جڑے انہاں دے خلاف زبان درازی کر انہاں نو
اپنے ایمان دی فکر کرنی چاہیے، اپنے عقیدے دی فکر کرنی چاہیے، کیونکہ میرے نبی نے فرمایا دین مکے تے مدینے اندر شروع ہویا ہے اور اس سے جگہ تے ہی واپس آئے گا۔ جس طرح سپ اپنی بل دے اندر ساری دنیا گھوم کے آخر کار اپنی بل دے اندر آ کے چھپ جاندا ہے، اس طرح دین بھی پوری دنیا اندر پھیلے گا، پھر ختم ہو جائے گا، پھر آہستہ آہستہ مکے تے مدینے دے اندر رہ جائے گا۔ جدوں مکے تے مدینے وچوں اسلام ختم ہویا اس وقت فرمایا قیامت قائم ہو جائے گی، اور میرے نبی نے فرمایا اس گھر دے اوپر کسی دا قبضہ نہیں ہوئے گا، کوئی اس گھر نو نقصان نہیں دے گا۔ ہاں جدوں قیامت دا وقت آئے گا، جب دنیا ختم ہوندہ وقت آئے گا، آقا فرماندے نے ایک حبشی نسل ہوئے گا، چھوٹیاں چھوٹیاں پنڈلیاں والا، یعنی چھوٹے قد والا ایک حبشی ہوئے گا جڑا اس بیت اللہ نو ویران کر دے گا۔ اس وقت فرمایا قیامت قائم ہو جائے گی جدو بیت اللہ اندروں مکے تے مدینے اندروں اسلام ختم ہویا، جدو بد عقیدہ لوگ مکے تے مدینے داخل ہو گئے، اس وقت دنیا قائم نہیں رہے گی، دنیا ختم ہو جائے گی، اسلام دنیا تو مٹیا نہیں، قیامت آئی نہیں۔ جب تک مکے تے مدینے اندر اسلام موجود ہے اس وقت تک قیامت نہیں آ سکتی۔ جاؤ پوری دنیا اندر سروے کرو، طرح طرح دیاں بدعتاں، طرح طرح دا شرک ہے، لوگاں دے بڑے بڑے گندے عقیدے، کسی چیز دے بارے لوگاں دا عقیدہ سلامت نہیں، نہ رب دے بارے، نہ نبی دے بارے، نہ قرآن دے بارے، نہ بیت اللہ دے بارے، اسلام دے کسی شاعر دی بھی لوگ حرمت دا خیال نہیں کر دے۔ لیکن مکے تے مدینے اندر جا کے دیکھو، اللہ دونوں سارا نو کدے لے جاون دا موقع نصیب فرمائے۔ مکے تے مدینے اندر خالص اسلام ملے گا، مسجد نبوی دے اندر کوئی بدعت نہیں ہوئے گی، شرک نہیں ہوئے گا، بیت اللہ دے اندر بھی کوئی بدعت نہیں ہوئے گی، شرک نہیں ہوئے گا، خالص دین تے اسلام جتو شروع ہویا سی ختم نہیں ہوتے ہوئے گا۔ آج بھی اگر دنیا تے خالص اسلام دونوں ملے گا وہ مسجد نبوی دے اندروں اور بیت اللہ دے اندروں۔ اللہ کو دعا ہے اللہ سانو نہ دونوں اشارہ دی زیارت نصیب فرمائے، اللہ سانو اپنا گھر بلا کے اس دا حج کرن دی توفیق نصیب فرمائے۔ وما علیہ الا البلاغ المبین۔